بھائی محمد عرفان شہزاد صاحب جو کہ ملک کے بہت ہی مشہور و معروف نعت خواں ہیں انشاءاللہ۔ سامعین محترم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام کرنا سنت ہے تے جواب دینا واجب ہے۔ مہمان دی قدر کرنا میرے آقا دی سنت ہے۔ تواڈے سلام دے جواب تو پتہ چلے گا نا ماشاءاللہ کنی کی دیر اور تسی برداشت کر سکتے ہو مولویاں نو۔ میں پھر سلام لینا محبت نال جواب دیو السلام علیکم۔ سب تو پہلے دلی دعا فرماؤ جس مقصد واسطے آپ سارے کٹھے ہوئے ہیں، اللہ پاک ساڈے بزرگ حاجی شان محمد سکھیرا صاحب دی بخشش فرمان، اللہ پاک درجات بلند فرمان، گھر والیاں نو صبر جمیل دی توفیق عطا فرمان۔ سٹیج تے تسی زیارت کر رہے ہو ماشاءاللہ دو میں صاحب زادے نے، قاری محمد حنیف ملتانی رحمت اللہ علیہ دے صاحب زادے حضرت علامہ مولانا طاہر حنیف ملتانی صاحب وہ بھی موجود نے، انہاں دا خطاب اسی سننا ہے علی تے ساڈے حضرت علامہ مولانا استاد جی فیض محمود صاحب رحمت اللہ علیہ دے صاحب زادے مولانا سہیب محمود صاحب دا خطاب تسی سنے ہیں تے حکم ہویا ہے بھائی عبد الرحمان صاحب دا ماشاءاللہ تے جڑے جاگ رہے ہیں ایک باری ذرا ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا ہاتھ اٹھا کے پورا ٹل لا کے سبحان اللہ کہے اسے سال مدینے دی حاضری ہووے ماشاءاللہ۔ بھائی نے میں نے حکم کیتا جی تواڈے کول ٹائم ہے 20 منٹ تے اپا 20 منٹ تا انشاءاللہ پورا تا پڑھنا کوئی نہیں، بس میں مختصر بھائی پانی لیا بہ جا بس بڑا ماشاءاللہ پلا لیا بہ جاؤ بس تھوڑی دیر نہ سنن دیو حاضری آغاز کر دے بس سماعت کرو۔ زم دا پانی زم دا پانی یارو زم دا پانی زم دا پانی آقا تو وار دے اے جند اونج بھی تے جانی او آقا تو وار دے جند اونج بھی تے جانی تے ویلا ملن دایا آئے۔ مولا شیر دیکھئے گا شیر ہوئے پنجابی وے مولا کیا کو بندے بھی ہونے پنجابی تے پھر بھی انج چپ کر کے بیٹھے ہونے تے پھر اپنا مقدر یہ بس پڑھا نہ لیتا تے قصور کوئی نہیں۔ شیر ویکھنا مولانا ویلا ملن دایا آئے۔ اے شیر اے جڑا بھائی کیمرے لے تو ادھر بیٹھا نا تواڈے واسطے پڑھدا پیا، اگلا شیر ہے نا واسطے تو فیصلہ سٹیج تو ہونا بھی سبحان اللہ کدھروں آئیے۔ ویلا ملن دایا ویلا ملن دا آیا ویلا ملن دایا اور رب نے عرشاں تے آج یار بلایا اور رب نے بستے رہو رب نے عرشاں تے آج یار بلایا تے اکھ تو نہیں وکھ کر دے۔ اے سبحان اللہ بہت تکڑی سی تواری تواڈی ہے۔ اکھ تو نہیں وکھ کر دے اکھ تو نہیں وکھ کر دے او چنگیا نسل والے نہیں صدیق تے شک کر دے او چنگیا نسل والے نہیں صدیق تے شک کر دے۔ آخری قطع ہاں تے کوئی جلدہ کتاب دیاں کوئی جلدہ بابا جی کوئی